امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے اعلان کیتا ہے کہ جے اج امریکہ تے ایران دے درمیان جیہڑا اہم مذاکرات ہون گے، پر اوہناں نے کسے وی ممکنہ معاہدے لئی کوئی آخری مہلت جیہڑا ہے اوہ نہیں دتی اور نہ کوئی اوہناں نے ڈیٹ دسی ہے۔ نیو جرسی توں واشنگٹن واپس آندے ہوئے صحافیاں نال گل بات کردے ہوئے صدر ٹرمپ نے کہیا کہ ایران نال مذاکرات پیر دی دوپہر جیہڑا اوہ شروع ہون گے، پر اوہناں ایہہ نہیں دسیا کہ مذاکرات کتھے ہون گے تے اس وچ کون کون شامل ہوئے گا۔ اس توں پہلاں ٹرمپ نے اپنے social media plate form truth social اتے دعویٰ کیتا سی کہ ایران، سعودی عرب، متحدہ عرب امارات تے قطر نے امریکہ توں حملہ مؤخر کرن دی درخواست کیتی ہے تاں جو آبنائے ہرمز نوں فوری طور اتے جیہڑا ہے اوہ کھولیا جا سکے تے ایران دے جوہری پروگرام بارے اک معاہدہ طے کیتا جا سکے۔ ٹرمپ توں پچھیا گیا کہ ایران لئی کوئی آخری مہلت مقرر کیتی گئی ہے، تاں اوہناں نے سدھا جواب دتے بغیر کہیا کہ میں معاہدہ کرنا پسند کراں گا، میں لوکاں نوں مارنا نہیں چاہندا، کیونکہ جنگ وچ بہت سارے لوک جیہڑا ہے اوہ اپنیاں جاناں دیندے نیں۔ غیر ملکی خبر رساں ادارے دے مطابق امریکی صدر پچھلے کئی مہینیاں توں ایران دے خلاف سخت موقف رکھدے نیں تے کئی وار حملے دیاں دھمکیاں وی دے چکے نیں، پر ہر وار مذاکرات نوں جیہڑا ہے اوہ موقع دیندے ہوئے فوجی کارروائی جیہڑا ہے اوہ مؤخر کردے رہے نیں۔ ایران نے صاف صاف آکھ دتا ہے کہ اس ویلے امریکہ نال کسے وی قسم دے مذاکرات نہیں ہو رہے، جدوں کہ عمان نال صرف آبنائے ہرمز وچ بحری آمد و رفت تے جیہڑا ہے اوہدے انتظام بارے گل بات جاری ہے۔ ایران دی وزارت خارجہ دے ترجمان اسماعیل بقائی نے ہفتہ وار پریس بریفنگ دے دوران دسیا کہ ایران تے امریکہ دے وچ فی الحال کوئی مذاکرات نہیں ہو رہے۔ اوہناں نے واضح کیتا کہ موجودہ رابطے صرف عمان نال نیں۔ اسماعیل بقائی دے مطابق عمان نال ہون والی گل بات دا مقصد آبنائے ہرمز دی راہ محفوظ جیہڑا ہے بحری آمد و رفت نوں یقینی بنانا تے اس اہم آبی گزرگاہ دے انتظامی معاملیاں اتے تبادلہ خیال کرنا ہے۔ اوہناں آکھیا کہ کجھ میڈیا رپورٹاں وچ ایران تے امریکہ دے درمیان مذاکرات دیاں خبراں سامنے آ رہیاں نیں، پر انہاں وچ کوئی سچائی نہیں۔ تہران دی موجودہ توجہ صرف عمان نال جاری مشاورت اتے مرکوز ہے۔ ایرانی ترجمان نے دسیا کہ آبنائے ہرمز عالمی تجارت تے توانائی دی ترسیل لئی نہایت اہم بحری رستہ ہے، اس لئی اس نال متعلق معاملات اتے علاقائی سطح اتے مشاورت دا جاری رہنا ضروری ہے۔ ایہہ بیان تہانوں پتہ ہے اس ویلے سامنے آیا جدوں حالیہ جیہڑا دنیا وچ مختلف بین الاقوامی ذرائع ابلاغ وچ ایران تے امریکہ دے درمیان ممکنہ جیہڑے سفارتی رابطے نیں اور مذاکرات دے بارے چ قیاس آرائیاں جیہڑیاں نیں اوہ کیتیاں جا رہیاں سن۔ ایران دے تازہ بیان توں ایہہ گل صاف واضح ہوندی ہے کہ تہران اس ویلے امریکہ نال براہ راست مذاکرات دی بجائے آبنائے ہرمز نال متعلق علاقائی تعاون نوں ترجیح دیندا رہیا۔ ماہرین دا ایہہ کہنا ہے کہ مستقبل وچ دوواں ملکاں دے تعلقات دا انحصار خطے دی سیکیورٹی صورتحال تے سفارتی پیش رفت اتے ہوئے گا۔ اسرائیلی میڈیا نے دعویٰ کیتا ہے کہ ثالثی کرن والے ملک امریکہ تے ایران دے درمیان مفاہمتی یادداشت نوں جیہڑا ہے اوہ مزید فعال کرن تے آبنائے ہرمز وچ بحری آمد و رفت بحال کرن لئی نویں جیہڑے سفارتی کوششاں نیں اوہدے وچ مصروف نیں۔ اسرائیلی ٹی وی چینل 12 دی رپورٹ دے مطابق معاملے نال واقف ذرائع نے دسیا کہ زیر غور مجوزہ معاہدے وچ واشنگٹن تے تہران دے درمیان جنگ بندی نوں دوبارہ بحال کرن تے آبنائے ہرمز نوں 60 دناں لئی بغیر کسے فیس دے تجارتی جہازاں واسطے کھولن دی تجویز شامل ہے۔ رپورٹ دے مطابق اس منصوبے دا مقصد خطے وچ ودھدی ہوئی کشیدگی نوں گھٹانا، عالمی بحری تجارت نوں معمول اتے لے آؤنا اور توانائی دی عالمی جیہڑی سپلائی ہے اوہنوں درپیش خدشیاں چ کمی لے آؤنا ہے۔ ذرائع دا کہنا ہے کہ ثالثی دیاں اس کوششاں وچ مختلف علاقائی تے بین الاقوامی فریق شامل نیں، پر اس مجوزہ منصوبے بارے ہن تک نہ امریکہ تے نہ ایران ولوں کوئی باضابطہ اعلان یا تصدیق سامنے آئی ہے۔ رپورٹ وچ ایہہ وی دسیا گیا ہے کہ دوویں ممالک اس تجویز اتے متفق ہو جاندے نیں تاں آبنائے ہرمز راہیں تیل تے گیس دی ترسیل نوں جیہڑا ہے اوہ معمول اتے لیاؤن وچ مدد ملے گی، جس دے نتیجے وچ عالمی معیشت تے توانائی دیاں منڈیاں اتے مثبت اثرات پین گے۔ آبنائے ہرمز دنیا دیاں سب توں اہم گزرگاہواں وچوں شامل ہے، جتھے کسے وی قسم دی کشیدگی یا رکاوٹ عالمی تیل دیاں قیمتاں تے بین الاقوامی تجارت نوں جیہڑا ہے اوہ متاثر کردی ہے۔ اس مجوزہ منصوبے دی کامیابی دا انحصار امریکہ تے ایران دے درمیان اعتماد سازی، جنگ بندی اتے عمل درآمد تے اگلے سفارتی مذاکرات دی پیش رفت اتے ہوئے گا۔ اور ایران دے وزیر خارجہ عباس عراقچی نے کہیا ہے کہ آبنائے ہرمز دے انتظام نال متعلق ایران تے عمان دے درمیان مذاکرات جیہڑے اوہ ہن آخری مرحلے وچ داخل ہو چکے نیں۔ پریس ٹی وی دی رپورٹ دے مطابق کابینہ دے افتتاحی اجلاس نوں خطاب کردے ہوئے عباس عراقچی نے آکھیا کہ تہران تے مسقط دے درمیان کئی مہینیاں توں جاری مذاکرات ہن اس اہم جیہڑی آبی گزرگاہ ہے اوہدے وچ مستقبل دی بحری آمد و رفت دے انتظام لئی اک طریقہ کار نوں حتمی شکل دین دے پاسے ودھ رہے نیں۔ تہران نے امریکہ تے اسرائیل ولوں 28 فروری نوں کیتے گئے حملے توں بعد آبنائے ہرمز نوں تجارتی جہازاں لئی بند کر دتا سی۔ ایران دا موقف ہے کہ اس اہم جیہڑی گزرگاہ ہے، اس وچ ہر قسم دی نقل و حرکت جیہڑی صرف اوہناں انتظامات دے مطابق ہونی چاہیدی ہے جنہاں اتے مفاہمت جیہڑا ہے اوہ ہوئی ہے۔